چلو جی، ساڈی ہن گاں سو پئی سی تے ایہنے ماشاءاللہ دتیاں نیں، دو وچھیاں دتیاں نیں، ماشاءاللہ بڑیاں سوہنیاں نیں۔ گاں اسیں چو لی سی، گاں چو کے پٹھے پُٹھے پا تے سن۔ ایہنوں جیہڑیاں نا وچھیاں نیں اسیں بنھ دتا سی تے ایہہ سبھان لا کے بنھیا سی تے نالے سبھان راکھی کرے گا تے کاں کوں نہ ٹھونگن۔ تے پہلا جیہڑا ہوندا نا، پہلے دن دیاں جیہڑیاں وچھیاں، جا جیہڑے وی ہوندے نیں، اوہناں نوں تھوڑا دُدھ چنگھانا چاہیدا، کیونکہ تھوڑا دُدھ چنگھاؤ نا تے فیر صحیح رہندیاں، فیر موک موک نہیں ماردیاں۔ تے ایس کر کے اسیں کہیا کہ تھوڑا تھوڑا دُدھ چنگھایا، رج کے بہہ گئیاں نیں۔ ماشاءاللہ دوویں وچھیاں نیں، اکو جیہیاں نیں، سبھان ورگیاں نیں اوہ دوویں۔ تے اج علی وی بڑا خوش اے تے سبھان وی بڑا خوش سی کہ ساڈے گھر دو ماشاءاللہ وچھیاں آئیاں نیں، جوڑا دتا اے، وچھیاں دوویں نیں۔ تے گاں وی ماشاءاللہ ویکھ لو سوہنی اے، وچھیاں وی سوہنیاں نیں۔ ایہہ تھوڑی جیہی وڈی اے، ایہنوں گرتی میں دتی سی تے اوہنوں پاپا نے دتی سی۔ جدوں گاں آ جیہڑی وی سوئے نا تے اوہدے جا دے منہ چ انگل